السلام علیکم دوستو، قاری علی اکبر شاہ صاحب موجود ہیں. بلا تاخیر ویڈیو کا آغاز کریں. ویڈیو کو بس لائک کر دو، ویڈیو کو پورا دیکھو. عرفان بھائی چینل کو سپورٹ کرو. قاری علی اکبر شاہ صاحب السلام علیکم. وعلیکم السلام ورحمۃ اللہ. جی جناب، سن دے پے تقریباً 20 دہاڑے تو سوشل میڈیا تے شور برپا ہے. اقرار الحسن تے حق خطیب بادشاہ علی سرکار انہاں دا آپس وچ رولا چلدا ویندا ہے. سوشل میڈیا تے ایک ویڈیو دے دیں اقرار الحسن دی، اون دی ختم تھیندی ہے، اتو حق خطیب دی آ ویندی ہے، ول دے دے سے ول اقرار الحسن دی آ ویندی ہے. اور انہیں مسئلہ کیا ہے؟ اقرار الحسن کیا آدھے تے حق خطیب کیا آدھے؟ پہلی گال تا حضور اے ہے، دیکھو جیڑی خدا دی کلام ہے نا، پورا قرآن. پہلے میں تھوڑی جی گل کرساں بھئی حق خطیب دے بارے گل اے ہے بھئی اون دے کول مریض ویندن تو پتہ ہے روزانہ دی بنیاد تے 7-8 ہزار بندہ اون دے استانے تے، ٹھیک ہے جی بالکل. اور او انہیں کو دم پھوک کریں دے، کہیں دے آکھی چوں او لوہے کٹ دے، کہیں دے آکھی چوں گولیاں کٹ دا پہ، کہیں دے آکھی چوں چینا کٹ دا پہ. سنو جی جی تے اقرار الحسن پہلے تو کافی لوگ گلاں کریں دے، لیکن اقرار الحسن کیونکہ سینئر اینکر پرسن ہے، ایئر وائی تے کام کریں دے تے اون وال این معاملے کو ذریعے چستگی دے نال یعنی کہ ان کو زیادہ زور دیتے ہیں ہوتے، اور اون اپنے ویڈیو جا کے بھئی اے ساری شعبہ بازی ہے، فراڈی ہے، دھوکہ بازی ہے، سارے اولیاء اللہ این کنا کریں دے ہن تے اے دھوکہ ہے. ساکو آتے ان دی تحقیق دے سب کوئی ایو دے یعنی کہ کوئی اقرار الحسن ہے کہ بھئی سب کوئی صفائی دے یا این گل کو جھوٹ منے اور فراڈی دھوکہ بازی بند کرے. تو این بارے کیا آکھسو؟ ہن تساں اپنا مدعا بیان کرو. ہن جیویں تساں سنائی ہے، ہن میں سنے دا پیاں، تساں چپ کر تے سنو. جی ہاں. پہلی گال تا اے ہے، اے جیڑا حق خطیب ہے، حق خطیب ہن میں بیا کوئی گال نہیں کریندا. پہلی گال تا اے ہے جڑے اے اکھیں چو لوہے کڈھنا تے اکھیں چو کل کڈھنا، میرے کو اے دسو آنے دی جا مک گئی ہے؟ اور خدا دا نیک بندہ اللہ تے کو ہدایت دے وے، اے سونا آپ ہی گمراہ ہے. جیڑے لوگ دم کراون واسطے ویندن اوہی گمراہ ہیں. اچھا اے دسو بھی پرانے جڑے بزرگ اولیاء اللہ کہیں کدیں ہنائیں چوی کہیں ایک جڑے حضور اساں تا تقریباً 30-31 سال عمر میری تھی گئی ہے. میں تا آج تک اے نہیں سنیا جو لوگ اکھیں چو کل کڈھے ہوئیں، سریے ٹھوکے ہوئیں. ہر آزادی یعنی کہ ہر جسمانی اعضاء ہوئے یا ایک مثال طور تے ایسا ایک لوہا یا مثال طور تے پتل، ہر کہیں دا کوئی نہ کوئی مقصد ہے، وہ اپنی جات ہوندا ہے. نہیں اے کیل دا تے سریے دا اے مقصد سارے اکھیں اچ با مکدی گالے والا اینک لواون ختم کر دے بس ہندی جا بناوی تائیں اکھیں اچ. سراسر زیادتی ہے، گمراہی ہے، دھوکہ ہے، فریبی ہے، جاہلیت ہے. اقرار الحسن صاحب کو سلام ہے، وہ بالکل جرا کچھ کیتے ٹھیک کیتے. تے اقرار الحسن آدھے کھڑے ہن بھئی اساں ویسوں دے آستانے تے ان دے بارے کیا بھئی؟ او حضور میں سنیا ہا جو 14 فروری کو انہیں براہ راست انہیں کول ونجنا ہے. اچھا 14 فروری تو گزر گئی ہے. وہ سنو نا 14 فروری کو او کل شاید گین انہیں کول اون وا لگوں او بھائی بندہ سیاںا صاحب در کیل سریے جو ٹھوکی بیٹھا اون دے اندر کوئی الگ فقیر حسن پتہ نہیں ریاض بصری والی داشت اڑا ہی پہنچ گئی ہے. اون وال حضور اگا تے کانفرنس رکھیے اے اتھاں گے یعنی کہ کانفرنس رکھیے سونڈے کو نے پہلے آ کے بھئی اساں اتھے ملسوں. بالکل بالکل کانفرنس اگر وہ صاف ہوے آو کیا ٹھیک ہے آؤ اگا پیچھے رکھ دے کانفرنس. جی بالکل آؤ تو سمے کو مل لو. لیکن او گے اتھاں اون دے نال زیادتی کیتی نے، کیمرے کھس گئے نے، موبائل کھس گئے نے، اون دے نال سراسر زیادتی ہے. باقی سارا ایک اچھا یعنی کہ عوام الناس دا تحفظ کرن والا انسان ہے، او کو سلام ہے، اللہ پاک ان دی لمبی حیاتی کرے. باقی شکر اے ہے جو تو او صحیح حفاظت نال تحفظ نال گھر والا ہے. باقی ان دے نال سراسر ظلم تھے، زیادتی تھی ہے. انشاءاللہ اے جڑا انہاں نتائج ضرور سامنے آسی. اچھا او اساں ویڈیو ڈٹھن سوشل میڈیا تے اقرار الحسن اپنے پیج تے لائیو چلیندا رہی ہے. جی جی تے جڑے ویلے او ملے تھا تقریباً 4 گھنٹے پہلے انتظار کروایا، اینڈ وچ آئے 10-15 منٹ تے وال گئے پیا. او جلے آئے تا ہوں کہ بھئی اقرار الحسن کو بھئی تو کہیں مریض دے وچوں جن کڈ دے میں تیرے بیعت تھی ساں نہ تو جھوٹا ہے. اقرار الحسن کو حق خطیب آ کے اقرار الحسن پیر تا کوئی نہیں حضور، پیر تا حق خطیب ہے. ہاں اقرار الحسن اوہ گل اتھا اوہ کہ بھئی میں پیر تا کہیں نہیں، میں سید ضرور ہاں لیکن میں اپنے آپ کو اتنی زیادہ میں پیر ہاں کلندر دوراں ہاں. ہاں بھئی میں کئی کالے جادو والی تسبیح چاہیے ودایا انتر منتر. ہاں لوہے تا تو کڈ نہیں، اکھی لوگیں تو خراب کرے نہیں، سریہ تو ٹھکے نہیں. بھائی جان مکدی گالے اے جاہلیت دا دور ہے، اے سراسر زیادتی ہے، غلط ہے. ٹھیک ہے، لا الہ الا اللہ محمد رسول اللہ پڑھ گھنن دنا مسلمان نہیں. انسان کو اللہ نے ذہن دیتے، دماغ دیتے، دل دیتے، دل کو فتویٰ گھننا چاہیے ہے بھئی این استانے تے مننا چاہیے ہے. پہلی گال تا یہ پیر دا پتہ چہرے تو لگ ویندے. ٹھیک ہے، چہرے تے سنت رسول سجی ہوئی ہوئے. جے کو چھی کلمہ نہیں آنے وہ پیر ہے،
اچھا اتنا بار بار اقرار الحسن اصرار کرنا رہی بھئی تو کوئی آیا سنا کوئی دلیل کوئی دلیل کوئی حدیث سنا اون کئی شے بیان نہیں کیتی بالکل بالکل اے سر گال ہے پاکستان دی عوام دے نال اور نبی دے کلمہ گو دے نال دھوکھا ہے فریبی ہے میں ہاتھ جوڑ کے اپیل کرے سا کہ مہربانی کرو اون دے ہاتھ وچ ہاتھ دیو جے کو دے دیں یا خدا یاد آوے یا مصطفیٰ یاد آوے ٹھیک ہے دوستو جاہلیت دا دور تے این دور تو بچو کوشش کرو اون پیر دو ہاتھ وچ ہاتھ دیو جڑا عالم ہوے جڑا شریعت دے نال چلے دے خدا یاد آوے ہاں دے دیں خدا یاد آوے ٹھیک ہے دوستو قاری صاحب قیمتی ٹائم دیتے امید ہے تو اج دی ویڈیو بہت پسند ہوسی اگر کوئی سوال کوئی رائے کمنٹس دے وچ ہوئے کمنٹس دے وچ کرو اوندا جواب گھنٹے نویں ویڈیو نال تب تک کے لیے حافظ السلام علیکم